چاچا لطیف آ جا یار، بڑے لیٹ ہو گئے آں۔ ہیلو۔ اچھا۔ ہاں، کمیٹی۔ ٹائم کنا کو رہ گیا ای؟ ٹائم ایہہ 15، 5 منٹ پئے آ۔ 5 منٹ پئے آ، پہنچ جانا تے اللہ دی مہربانی نال۔ آ چاچا شیفا نہیں؟ کرنے آں یار، 2 لکھ روپیہ تیرا، توں رولا انج پایا جیویں آ دے دینے آں۔ او کر لینے، میں تیرا ہی بندوبست کرن آیا یار۔ دے دینے آں، پیسیاں دی کوئی گل نہیں، دے دینے۔ ہاں جی۔ او آ کمیٹی تے میں آیا، تیرا بندوبست کر لینا انشاءاللہ۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے، ٹھیک۔ دے دینے یار۔ بھائی پیسے دیاں گا تیرے تے۔ آہ دے دیاں گا یار، مینوں 4 دن دے دے نا۔ اج بولی ہے کمیٹی دی۔ بس انشاءاللہ میں 2 دن بعد کمیٹی مل جانی۔ اوکے۔ چاچا چھیتی چھیتی پہنچیے یار کمیٹی نال۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کی حال ہے چاچا؟ اینوں چاہیدے اوہ پیسے تے آپاں کمیٹی اینوں ہی چکا لئی اے گھٹا کے۔ تے آپاں نا صلاح دے چاچا، اوتھے جا کے نا ہن آپاں بولی اس حساب دی لاؤنی اے کہ اینوں گھٹ توں گھٹ کمیٹی چکائیے۔ اوئے آہو یار، گھٹ توں گھٹ پیسے تھوڑے تھوڑے آؤن گے اگوں۔ ہیں؟ آ جا۔ اینوں نہیں پتا لگا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام جی۔ کی حال؟ جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خیر؟ کی حال ہے استاد؟ آؤ بابا۔ ہور سب خیریت ہے؟ ہاں جی، طاہر صاحب، کی حال؟ ہاں جی، ڈاکٹر صاحب، ٹھیک ہو؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ بیٹھو۔ اسیں کتھے بہنا جی؟ ہاں جی۔ پیراں بھر بہہ جی۔ او میرا پترا، ایتھے بہہ سامنے۔ توں کسے دے حق چ بہنا؟ نہیں جی، تہاڈے حق چ بہاں گے جدوں وی بہاں گے۔ ہور سناؤ، سب خیر ہے، ٹھیک ہو؟ کتھے نیں آپ، تبسم صاحب کتھے نیں؟ بس اگے آ گئے جی۔ جی، السلام علیکم، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ہور ڈاکٹر صاحب، ٹھیک ہو؟ ٹائم ہویا نا دودھ دا۔ ہاں جی۔ او یونس وی آ گیا؟ ہاں جی، ہاں جی، سارے۔ یونس دا پتر آیا جی۔ اچھا، اچھا۔ سارے آ گئے نیں، شروع کرو تسی بولی۔ آ یوسف نے مینوں آکھیا جی، میں بولی جیہڑی یوسف دی دینی ہے سر۔ اوہ شادی تے گیا ہے۔ جی، ٹھیک ہے۔ اوہدے حصے دی بولی میں دیاں۔ تے بلی نے وی کمیٹی پائی؟ ہاں جی، ایہنے ایتھے حصہ پایا ہے نال۔ اچھا، تاں ہی فیر۔ دوسرا، تسی ایدھر آ جاؤ نا اٹھ کے ذرا۔ میں تہاڈیاں اکھاں چ پینا پیا۔ ہاں جی، ایدھر آ جاؤ۔ ایدھر آ یار توں، حسنین یار صاحب، اودھر آ جاؤ تسی۔ ایدھر آ جا یار۔ طاہر صاحب، سلام لے لئی دا ہوندا جدوں اٹھ کے اک دوسرے نوں جگہ بدلیے۔ اوہ کمیٹی لینی، اوہناں کیہڑا سلام ہی لینی ہے۔ جی، تے اج اسیں لجاواں گے جی۔ ہاں جی، ضرورت تے سانوں ہے نا جی زیادہ کمیٹی دی اج۔ پچھلی کمیٹی چنگی چلی گئی ہے نا؟ بڑی اچھی کمیٹی گئی ہے جی، بہت اچھی۔ چلو جی، اگر سارے پہنچ گئے نیں تے بنا ٹائم ضائع کردیاں نا اسیں شروع کرنے آں۔ 15 لکھ دی کمیٹی ہے۔ ہاں جی۔ تے ہے کوئی ضرورت مند تے دسو جی۔ میں آں تبسم ویرے۔ کی ضرورت ہے تہاڈی؟ فیس جمع کراؤنی میں یونیورسٹی دی یار، ہور وی۔ تسی بولی دیو، سانوں مجبوریاں سنان ڈئے ہو کہ یار اوہدی۔ چاچا، بولی وی تینوں دے دینے آں، مطلب۔ کمیٹی پائی دی مجبوری واسطے بھاجی۔ ہاں جی، بالکل۔ میں اور عرفان دے پیسے دینے آ، اوہ سر تے چڑھے آ کہ بھائی مہینہ تیرا پورا ہو گیا، بھائی پیسے دے۔ تسی میں اوہدے پیسے جمع۔ عرفان دے رہن دیو، تسی مینوں دے دیو۔ او یار، تسی دوویں 1 منٹ کھلووو۔ آواز دوو نا۔ میرے بیٹے نے جانا باہر تے مینوں پیسے ضرور۔ 14.5 ای۔ جی، 14.5 حسنین۔ میں وی اوہدے پیسے دینے نیں، 14 جی، 14 میرے ولوں جی۔ جی، 13 لکھ جی، 13 لکھ، طاہر صاحب۔ واہ جی واہ، بول دے طاہر صاحب۔ 12.5۔ بولنا نہیں پیا۔ 12 لکھ جی۔ جی، 12 لکھ، اکرم صاحب۔ بولیا۔ 12 لکھ جی۔ اگلی واری نا دے لئیے عرفان دے پیسے، اسیں نہیں بولدے پئے، رہن دیو۔ ہاں جی، 12 تہاڈی؟ ہاں جی، ہاں جی۔ 12۔ 12 لکھ۔ 12۔ جی۔ 11.5 جی، 11.5۔ 11.5، لطیف صاحب۔ اوہ ایڈی گھٹ گھٹ بولن ڈئے، اوہ بولن ہی نہیں کوئی ڈیا، تسی کی چکر آ؟ ضرورت ہے نا ڈاکٹر صاحب سانوں۔ 11 لکھ روپے۔ بلے۔ 11 لکھ روپیہ۔ ہور گھٹا، ہور گھٹا۔ ہیلو۔ جی، جی۔ ہو جاندا یار، اوتھے ہی آں۔ ہاں۔ ٹھیک۔ جی، 10:35۔ ایہنے چکنی آ، گھٹا ہور چاچا، گھٹا۔ خیریت ای اے اکرم صاحب؟ ہاں جی، ہاں جی، خیر ہے۔ سوا کر لو جی، 10.25۔ جی، 10.25، اکرم صاحب۔ ہجے تے 6.25 ہوئے آ چاچا۔ 10 لکھ 25 ہزار دی گل کردے۔ ہاں جی، ہاں جی۔ لو جی، پورا 10 جی۔ پورا 10 جی، لطیف صاحب۔ ہاں جی، پورا 10۔ 9.5 جی۔ اللہ اکبر اے، پہلی واری ہو رہیا اس طرح۔ ہاں جی، میں آپ بڑا حیران آں کہ کسے نوں 9.5، اکرم صاحب۔ پیسے چاہیدے ہونے کسے نوں۔ 15 اے پورا تے 14 تے گئی اے پچھلی واری، ساڈھے۔ اوئے آہو، چلو کوئی نہیں۔ سب خیر ہی اے نا؟ ہاں، سب خیر اے، خیر۔ بولی دا اک تے ہے جنا دسن دا۔ جی، ضرورت اے نا۔ ضرورت اے اوہنوں۔ 9 پورا جی۔ جی، 9 حسنین، 9 لکھ۔ 8.5 لکھ جی۔ 8.5 لکھ، اکرم صاحب۔ جی، 8 لکھ روپیہ جی۔ 8 لکھ روپیہ، لطیف صاحب۔ ہیلو یار، کسے طریقے کوئی 2 کو مہینے نکل سکدے؟ نہیں، نہیں۔ اچھا، کنی بولی اے جی؟ جی، لطیف صاحب نے آواز لائی 8 لکھ دی۔ اچھا، اچھا، 7.5 کر لو۔ جی، 7.5، اکرم صاحب۔ کتھے کرن ڈئے او؟ ادھو ادھ ہو گیا جے، 15 دی ادھ لین ڈئے او۔ 7 لکھ جی، 7 لکھ۔ 6.5۔ 6.5، اکرم صاحب۔ جی، 6 لکھ روپیہ جی۔ 6۔ 5.5۔ جی، 5.5، اکرم صاحب۔ 5۔ 5 لکھ، حسنین۔ 4.5۔ دو تن کر دے، کتھے رہ گئے او یار؟ 4.5، اکرم صاحب۔ پتہ نہیں کوئی تھلے آ گئے۔ اے جی، اپنا سر۔ جی۔ پورا 4 جی۔ 4۔ جی، 4 لکھ، لطیف صاحب۔ ہیلو، ہاں جی، ہاں جی۔ چلو، ہو گیا پیسیاں دا بندوبست۔ چلو، مہربانی جی۔ ٹھیک اے جی، دے دیو جی ایہناں نوں، 4 دی دے دیو۔ آ مبارکاں۔ مبارک ہوئے جی۔ حساب کر کے دس دیو کہ کنی کنی کمیٹی آؤندی، میں فیر تہانوں کل پہنچا داں گا۔ ہاں جی۔ جی ٹھیک اے، پہلی واری کمیٹی چ اس طرح ہویا، اینی کمیٹی تھلے سٹ کے جی، ایہہ ریکارڈ بن گیا کمیٹی دا۔ قاسم صاحب، بندہ 14 تے پچھلی واری تے ایتکی 4 تے۔ مجبوری ہونی نا۔ بس جی۔ ایڈی مجبوری پے نہیں، ایہہ بے ایمانی ہوئی اے مینوں۔ نہیں، نہیں، نہیں جی۔ مبارک ہوئے جی۔ سامنے بولن۔ جی، بہت شکریہ، سب نے سن لیا جی۔ کمیٹی دا ہن اہتمام، لطیف صاحب دی کمیٹی ہو گئی، میں میسج کر دینا تہانوں۔ چاہیدی لینی تسیں؟ جی، ٹھیک اے۔ پھسایا وی مینوں توں ہی اے۔ او میں کتھے پھسایا وا؟ توں ہی پھسایا۔ میں کی کہہ تا تینوں؟ توں آہنا اوہنے تھلے آؤنا، تھلے آؤنا، تے مینوں پھسا کے تے مینوں مروا چھڈیا ای۔ او میں تینوں ایہہ دسیا سی کہ اوہنے کوٹھے توں تھلے آؤنا وا تے اوہ آیا وا، آ کے ایتھے بہہ گیا۔ ہن توں میرے نا مینوں کیوں ہنجیاں مارنا؟ چاچا، دے بولی، دے بولی۔ او مینوں پھسا تے میں تینوں چھڈنا۔ میں تینوں کیہدے پھسا تا چاچا؟ 15 والی 4، 15 والی 4۔ او کچھ نہیں ہوندا چاچا۔ 15 والی 4۔ اللہ خیر کرے گا، ساڈے نال برا کرن والیاں دا کدی چنگا ہو سکدا؟ 15 والی 4۔ کوئی نہیں، اللہ تینوں صبر دیوے۔ میں ہے نہیں تیرے کول، ہے نا تیرے کول۔ بوتل اچی رکھ، بوتل اچی رکھ۔ ٹینشن نہیں۔ ڈاکٹر صاحب۔ جی، جی، جی۔ میں کہیا، کدوں مکنی آ؟ ایہناں نوں تیسری بوتل لگن ڈئی اے۔ ماشاءاللہ۔ ایہہ پہلا مریض میں دیکھیا کہ جیہڑا ہوش ہی نہیں پھڑن ڈیا۔ اوہناں دا ہاضمہ ٹھیک اے نا، اس توں نہیں اوہ پھڑدے۔ لگدا کوئی ٹینشن زیادہ تے نہیں لے لئی ایہناں نے۔ اچھی ڈرپ لگائی اے تے مریض ہوش کر جاندا اے۔ ہاں جی، ہاں جی۔ پتہ نہیں سیریسلی لے گیا۔ ایہہ تسیں ایہہ ڈائریکٹ لا دو کھاں اوہناں دے۔ نہیں، ایہدے وچ ہی لاؤنا جی۔ ایہہ روح افزا؟ ہاں جی، ایہہ روح افزا نہیں اے، ایہناں نوں کوئی طاقت طوقت آئے، ایہناں دا تے دل قابو وچ آئے، کوئی دل کمزوری پھڑدا پیا۔ ویکھو نا، دل چھڈدے جاندے نیں۔ نہیں، نہیں، دل نہیں چھڈدے، میں نال آں ایہناں دے۔ 15 والی 4۔ اوئے۔ 15 والی 4۔ اے یار۔ 15 والی 4۔ خاموشی، اوہ بلڈ پریشر چیک۔ آ بی پی چیک کر لیندے بھائی۔ آہو۔ بہتا ہی صدمہ لے گیا لگدا مریض۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں اے۔ اوہ بس ایہہ عمر وی وڈیری اے نا ڈاکٹر صاحب۔ چاچی نال لڑائی تاں نہیں ہو گئی؟ نہیں، چاچی نال نہیں ہوئی ایہناں دی لڑائی۔ چاچی تے اللہ خیر کرے ایہناں دا خیال ہی بڑا کردی آ، جھاڑو وی ایہناں کول مرواؤندی آ، برتن وی آپ دھوندے آ۔ آہو، نہیں، انڈرسٹینڈ تے بہت آ ایہناں دی۔ ہاں جی، کمپرومائز نال چلدے پئے آ۔ چاچی ساڈی نے تے ایہناں دی نیم پلیٹ وی لوائی آ باہر۔ اچھا، اچھا۔ ہاں جی، رن مرید کھوکھر اے۔ کھوکھر صاحب، کی گل اے؟ بہتا ہی دل چھڈ گئے او، کی ہویا؟ 15 والی 4۔ کچھ وی نہیں ہویا۔ 15 والی 4 کی؟ قلفیاں سلیمان کولوں کھا بیٹھے سو، 15 والیاں 4۔ 15 والی 4۔ نئیں، تسیں تے مخول کر رہے او، اوہناں دی حالت دیکھو۔ نئیں نئیں، مخول نئیں کردا، میں کہیا بئی کی ہویا، 15 والی چار کی قصہ اے؟ 15 والی چار۔ تسیں چپ کرو، میں دسدا ایہناں نوں۔ 15 والی چار دا کوئی قصہ نئیں اے جی۔ ایہناں دا منڈا جیہڑا وڈا، آہو۔ اوہدے دن رکھے سی، چوتھے مہینے دی 15 نوں ویاہ سی اوہدا۔ اچھا، اچھا، اچھا۔ تے اوہ 4 دن پہلے ایتھوں نٹھ گیا۔ نٹھ گیا؟ اوہ صدمہ لے گئے آ۔ اوہ منڈا کاہتے نس گیا بھائی؟ صاحب جی، 15 والی چار۔ آہ دیکھ لو۔ آرام کرو تسیں، آرام کرو۔ تے مکنی ہن کنی دیر نوں؟ ایہہ 4 وجے مکوگی جی۔ ہیں؟ 4 وجے مکوگی ڈرپ۔ ہائے تے 1 وجا، اینی دیر چ تے فلماں مک جاندیاں تہاڈی۔ اوہ فلماں دی ہور گل اے، بندے نوں بچاؤنا، ایہنوں مکاؤنا نئیں ہیگا۔ آہو، ایہہ تے ہے وا۔ توں مکاؤن والی گل کردا بئی چھیتی چھیتی لا دیو۔ نئیں۔ جھٹ دے کے لا دئیے۔ چلو۔ دل کرے ہور ایہدا دل گھٹیا ہوئے۔ ایہہ 15 والی چار کی کری جاندا توں ایہہ؟ تہانوں 15 والی تے دس دتا میں، 15 والی چال کی ہوندا۔ اوہناں دا منڈا نٹھ گیا، اوہناں نوں ہور صدمہ پہنچاؤنا۔ مہربانی ڈاکٹر صاحب، اوتھے جا کے بہہ جاؤ تسیں۔ اوہ تہاڈی خیر ہو جائے جی۔ نا، تسیں مریض تے بھار نہ پاؤ۔ میں کہہ تا، کی ہویا؟ ڈاکٹر صاحب۔ ہاں جی۔ آہ کیہڑی سٹیپ کرن لگ پئے آ؟ کیہڑی ٹیکا لا تا ایہناں نوں تسیں؟ ایہہ 15 والی چار والے آ۔ مینوں ٹھنڈ لگن لگ پئی آ۔ ٹھنڈ لگن؟ 15 والی چار۔ چاچا، چاچا، ایدھر گل سن۔ موسم ایہہ دوسرا مہینہ وا، گل سنو میری، تے ایہدے وچ موسم چ ٹھنڈ ای آ، ایویں ڈرامے نہ کر چاچا۔ ایہہ سارا تیرا کم اے، تیری وجہ توں میں پھسیا۔ او میری وجہ توں کاہتوں پھسیا؟ بولی توں ودھ ودھ لاؤنا سی کہ میں لاؤنا سی؟ تیری وجہ دی 15 واری چار ہویا، ایہہ توں پھسایا مینوں۔ میں نئیں تینوں پھسایا، توں اپنے منہ نال کہیا نہ کردا، میں وی تے لاؤنا ای پیا سی بولی، میرے تے مک جاندی تے میں پھس جانا سی۔ مینوں ہن بھیڑے بھیڑے خیال پئے آؤندے نیں۔ اک منٹ رکیں ذرا، او مینوں گھروں فون آیا وا، اک منٹ رکیں، آہ پھڑیں ذرا، پھڑیں، پھڑیں۔ ہیلو، ہاں جی، ہاں جی، میں ایتھے ڈاکٹر سلیم صاحب دے کول آیا کلینک۔ او چاچا لطیف دی طبیعت نئیں سی ٹھیک۔ ایہنوں تے اچا رکھ چاچا۔ آہو، نئیں، خیریت ای آ، خیریت ای آ، اوہ تھوڑا جیہا پتہ نئیں، اوہ منڈا نئیں اوہناں دا نٹھ گیا، اوہدا صدمہ وا۔ آہو۔ ہاں، کمیٹی میں کر آیا سی اٹینڈ۔ آہ 4 لکھ تے چک لئی چاچے لطیف۔ اوئے، ایہنوں تے پھڑ، میں لگا چلاں۔ آہ میں کردا، میں کردا چاچے نوں۔ چاچا، ایہنوں اچی رکھ ایداں۔ کی ہویا؟ ڈاکٹر بلا، درد دا کوئی ٹیکا لا دے، میرے پیٹ چ وی بڑی درد ہون لگ پئی۔ پیٹ چ درد ہوندی پئی؟ جھوٹ بولدا پیا۔ آہ مینوں ٹھنڈ لگدی اے پئی۔ تے ہن میں کراں فیر؟ جو مرضی کر، مینوں ٹھنڈ لگن ڈئی۔ چل میں کجھ کردا، آہ پھڑیں ذرا۔ ایہنوں پھڑیں۔ اتے نوں کر بانہہ۔ ہاں، اتے نوں۔ ڈاکٹر صاحب۔ ہاں جی، ہاں جی۔ اوہ مریض نوں ٹھنڈ لگدی پئی آ۔ ہاں۔ اک کمبل دے دیو۔ لے۔ اک سرہانا۔ اچھا۔ اس توں بعد اک بیڈ شیٹ وی تھلے وچھاؤن نوں دے دیو۔ اچھا۔ اوئے، ہوٹل چ آئے او کہ کلینک چ آئے او؟ چاچا، ہن دیکھ لے، تیرے توں کیہڑا اسیں کجھ لکویا وا؟ توں سانوں ایہہ سرہانا کمبل دین لگے، ایداں دیاں گلاں کرن۔ اچھا، چلو ٹھیک اے۔ اے سی وی نال چلا دیو۔ اے سی چلا دینے آں، ٹھنڈ لگوگی دب کے۔ او میں واش روم جانا۔ او میں وی نال ای جانا، رک جا۔ اک پاٹ وی دے دیو، اوہنے واش روم جانا۔ پاٹ نئیں، ایتھوں پیمپر لے آؤ۔ ہاں جی؟ او مریضاں والا پیمپر لے آؤ ایتھوں نال دی دکان چوں۔ اوہ نال میڈیکل سٹور ہیگا؟ ہاں، اوتھوں مریضاں والا پیمپر لے آؤ، ایہنوں لاؤ۔ چلو میں ایہنوں گھروں پیمپر لا کے پوٹیاں لگیاں۔ ہیں؟ نکل چلیں۔ چل، جتھے تیرا منڈا نکل گیا، ایہہ وی نکل جو تے کی ہو جانا۔ ہاں۔ میں ہن ڈائپر لے آواں فیر تیرے لئی۔ اوئے، آہ کی پے گیا مینوں؟ او کتھے چلا گیا؟ او یار، تیرا ای پیمپر لین جانے آں چاچا۔ اوئے، ایہدا وی کجھ کر۔ ایہدا میں کجھ کردا، ایہنوں اتے کر۔ ہاں، ایہہ لے۔ میں ہن آیا، بولیں نہ یار۔ ہائے، 15 والی چار۔ ہائے، 15 والی چار۔ ہائے، 15 والی چار۔